میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس کمال کا بیان ہے. جزاک اللہ. خود بھی سنیں، دوستوں سے بھی شیئر کریں، اور یہ یزدانی شہید رحمۃ اللہ علیہ یوٹیوب چینل کو بھی زیادہ سے زیادہ سبسکرائب کریں، لائک کریں اور آگے دوستوں کو بھی بتائیں. ہمارا واٹس ایپ نمبر ہے 030047032444. السلام علیکم. ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. سامعین، بھائی یہ بڑی افسوسناک حرکت ہے. انہوں نے پھڑ کے بٹھاؤ جی، اپنے کولو تھلے بٹھا دیو. کوئی آدمی اپنے اپنے مقام تو نہ اٹھے. اگے امیران نے یہ کیا کہ اپنی کانفرنس نو خود ہی ناکام نہ کرو، کیونکہ تہاڈی جڑی تمنا ہے وہ عرشاں والے نے اج قبول و منظور فرما لی ہے، اور الحمدللہ میرے نزدیک تے صلح ہو چکی ہے. اس واسطے ہن میری تقریر اور میرے بعد خطیب پاکستان صاحب دا خطاب ہے. پوری تمانیت نہ مکمل سکون دے نال اپنے اپنے مقام تے تسی جم کے سنو، تاکہ ساڈے اغیار جڑے نے او ادا کوئی غلط مفہوم نہ لے. میں اپنی تقریر دا آغاز جڑا اور مولانا ظفر علی خان مرحوم دے ایک شعر تو کرنا چاہنا کہ کوئی دامن لے گیا، کوئی گریبان لے گیا، کوئی دامن لے گیا، کوئی گریبان لے گیا، کوئی چین لے گیا، کوئی ایران لے گیا، نام فقط رہ گیا تھا بس ایک اسلام کا، وہ بھی ہم سے چھین کر احمد رضا خان لے گیا. بھائی او اہل حدیث دا بیٹا ہی نہیں جیڑا ہن کسی قسم دی گفتگو کرے. خاموش ہو جو، سامنے بیٹھ جاؤ نا، بیٹھ جاؤ، جڑے بیٹھ سکتے ہو بیٹھ جاؤ، مذاق دا رنگ نہ دیو، اور پورا سناٹا طاری ہو جانا چاہیے. میرے بھائیوں اور میرے صاحبوں، اج دی اے عظیم الشان کانفرنس جڑی ہے تسی سمجھتے ہو کہ حجاز کانفرنس دے رد عمل وچ منعقد ہو رہی ہے. حجاز کانفرنس 14 نومبر نو منعقد ہونی چاہتی سی موتی دروازے دے اندر. بولو کتھے، بولو جی، لت پھڑ کے تھلے بٹھا دیو. کتھے منعقد ہونی چاہتی سی؟ موتی دروازے دے اندر منعقد ہونی چاہتی سی، لیکن بڑے بڑے ہاتھی آئے، بڑے بڑے ہاتھی آئے، اور ان سارے ہاتھیاں تو محمود نامی ہاتھی عبدستار نیازی سی.
समझ गए हो? और एक हाथियों की फौज बैतुल्ला नू गिराण वास्ते आई सी। इस हाथी की क़ियादत विच जिहड़ी फौज मोची दरवाजे आई वो बैतुल्ला ते कब्जा करने वास्ते आई। वो जिहड़े हाथी आए उन्हां दा बड़ा हाथी महमूद सी, इन्हां दा बड़ा हाथी नियाजी सी। और उन्हां हाथियां नू मेरे रब ने कैंकरां दे नाल नेस्तो नाबूद कीता। उन्हां हाथियां नू मेरे रब ने अबाबीलां दे कैंकरां नाल नेस्तो नाबूद कीता। और ये हाथी आया, साथी नाल लैके आया ते मोची दरवाजे आया। किथे आया? ते मोचियां दे दरवाज़ियां ते की हुंदे ने? छित्तर। और बोलो मोचियां दे दरवाज़ियां ते की हुंदे ने? मोचियां दे घरां च की हुंदे ने? और बोलो मोची दरवाजे पे आके फिर की पे? की पे? और जनाब इन्ने पे कि मोची दरवाजे तो ज्यों नठे जाके मोए दी कब्र ते डिगे। वे दाता सानू अज कॉन्फ्रेंस मोची दरवाजे विच कर लैण दे। उन्हें आख्या पुत्रो मोया नू पूजन वाले जिंदियां दा मुकाबला नहीं कर सकते, और मेरे पुत्रो मेरे दरबार से ही आ जाओ। ओ होई जो पाकिस्तान के एक एक बच्चे ने सुन ली, अखबारात पे पढ़ ली, और फिर उसके बाद उस अपने दाता दरबार से जाके एक गिद्दड़ पबकी दी कि अगर सऊदी हुकूमत साडे मुतालबा तस्लीम नहीं करती असी कुव्वत का मुजाहरा करांगे। बल्ले हो पहलवानों, जेड़े पाकिस्तान दे होण, पाकिस्तान के लाहौर शहर के मोची दरवाजे विच अपनी कॉन्फ्रेंस ना कर सकन, और सऊदी अरब नू अपनी कुव्वत की विखा सकणगे? जा अगर तू अपनी कुव्वत कोई रखना और अपने बाप दे ते कॉन्फ्रेंस जड़ी हिजाज है तू सरजमीन हिजाज से जाके मुनक्किद करता, जद्दे च करता, मक्के च करता, मदीने च करता, रियाद शहर च करता, सरजमीन सऊदी अरब च करता। असी समझदे कि वाकई तेरे च कोई कुव्वत है, वाकई तुहाडी कोई ताकत है। और यज़दानी कहता है कि जेड़ा बादशाही मस्जिद पे कब्जा नहीं कर सकता वो मक्के मदीने ते भी नहीं कर सकता। खामोश करो। पहले बादशाही मस्जिद वाल मुंह करके विखाओ। अब बादशाही मस्जिद पे कब्जा ना करने वाले मक्के मदीने के कब्जे के ख्वाब देख रहे। आओ, असल च मैं सुनिया मियां साहब, मैं सुनिया कि प्रोग्राम ये सी कि बादशाही मस्जिद पे कब्जा करके ते मीनारे पाकिस्तान नू खतीब रखना। और समझ गए हो? समझ गए हो? समझ गए हो? ओए मौलवी की पगड़ी कदी वेखी जे जिवें मीनारे पाकिस्तान से खजूर उगी है? ये
دی قیادت وچ آندا جلوس بس مسجد تے قبضہ نہ کرنے والے نہ کر سکن والے مکے تے مدینے تے قبضہ سعودی حکومتی موجودگی وچ اور اہل حدیث دی موجودگی وچ کبھی کر نہیں سکن گے تو اتوں دے خواب میرے وال دیکھو بھائی خاموش یار تسا اپنی تقریر شروع کی تھی ہاں جی تسی مکے تے مدینے دے خواب ویکھتے ہو اسی تانوں قبراں دی مجاوری تو بھی ہٹان والے پترو ایک وقت آن والا اور خدا دی قسمیں فخر نہیں یزدانی تے آندا کہ کدی آ جن سٹیج تے میری جماعت دے خطیب نے سارے دے دل یزدانی دے بن جان تے زیادہ دیر نہیں چند دنوں کے اندر کوئی قبر پہ نہ دا مجاور نہیں رہے گا گدی نشین نہیں رہے گا تسی وقت آئے گا تسی مکے مدینے تے قبضے دے خواب دیکھتے ہو اساں تواڈے کوئی ساریاں قبراں بھی کھو لین گے اور اتوں چلسیاں پنگیاں نو اساں مار مار کے پولے اٹھا دینا تسی انہاں دی خیر منا مکے تے مدینے تے انشاءاللہ قبضہ ہو سکدا ایک ٹان آیا سی علم تر کیف چینل یوٹیوب تے چلدا ہے علم یجعل کیدہم فی تضلیر اصل میرا جی چاہتا کہ میں تقریر کراں میرا جی چاہتا کہ میں قرآن بھی سناواں میرا جی کرتا ہے کہ میں پوری تقریر سناواں جی کرتا جے سنن تے علم تر کیف فعل ربک باصحاب الفیل علم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارۃ من سجیل فجعلہم کعصف مأکول انہاں تے قبضے کرتے ہو لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین کتنی آواز آندی ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین اور میرے برادر آ نظر آن ساڈی گل سن لے تیری تے لوکاں سن لئی ہے اور تو مکے تے مدینے نو کھلا شہر قرار دے دیو اور مولوی تو 1.5 اٹ دی مسجد نو کھلی پہلو قرار دے ہاں یزدانی اپنے آپ نو پیش کردا
اوے آ جیڑی مسجد داتے دربار والی ہے تہاڈی اینو کھلی قرار پہلو دیو ہاں آ جمعہ یزدانی پڑھائے تے تو کاموں کی پڑھا کھلی قرار دے اور تو ڈیٹ دی مسجد کھلی قرار نہیں دے سکتا مکے تے مدینے نو کدے کھلا قرار دے سکتا میرے بھائی میرے برادر آ تو تیر ازما اسی جگر ازمان رہے نا آ دیکھ اے انہوں کھلا قرار دیو کعبے واسطے 11ویں واسطے جمعرات واسطے میلاد النبی دے جلوس واسطے مکے مدینے نو کھلا قرار دیو اور یہی کام کرنے نا اتنے جا ایک پمفلٹ مینوں اتنے لاہور آ کے ہن ملیا یہ لکھیا اے سعودی حکومت جیڑی ہے سانو اتنے میلاد ملان والوں قید کر لیں اس واسطے سانو اتنے کھلے بندوں میلاد منان دی اجازت دیتی جائے ہن میں پوچھنا ایک بات پہلی گل تے کہ تو اپنی مسیت وچ سانو جماعت کران دی اجازت پہلو دے تے اسی تینوں سعودی حکومت کولوں پھر کچھ نہ کچھ نظر ثانی کروا دیاں گے پترو اسی جماعت کران لگ پہ خطبہ دین لگ پہ تہاڈا تخم نہیں رہے گا تہاڈا تخم نہیں رہے گا بولو اونچی بولو اونچی بولو پھر کہو نہیں رہے گا مکے تے مدینے دی تینوں پہلی گل تے اے تیرا تعلق بیت اللہ نال تے مدینے نال ہے کی جاچڑ وانگ مدینہ دسے کوٹ مٹھے او اگے تیرے قبضے وچ نہیں اوے او اگے تیرے تے یزدانی کی آندا گل سن لے یزدانی کی آندا ہائے مکے دے حج دے بدلے پٹن جایا نہیں جاندا اہل حدیثاں کو مکے دے حج دے بدلے پٹن جایا بولو نہیں جاندا مکے دے حج دے بدلے علی پور جایا نہیں جاندا او میری توبہ لڈو چھڈ کے گویا کھایا نہیں جاندا میری توبہ لڈو چھڈ کے گویا کھایا نہیں جاندا اور میرے سر نو میرے وقت تک میرے سر نو میرے خالق بنایا اپنے سجدے لئی میرے سر نو میرے خالق بنایا اپنے سجدے لئی معاذ اللہ مٹھو غیراں اگے چکایا نہیں جاندا تکبیر اور میرے سر نو میرے خالق بنایا اپنے سجدے لئی میرے وال تک لینا ذرا کسے نتیجے پہ پہنچ کے جائیں اج فقیر درویش دی گل سن لے میرے سر نو میرے خالق بنایا اپنے سجدے لئی معاذ اللہ مٹھو غیراں اگے چکایا نہیں جاندا اے بغداد تے اج میرا ایسا
سرہندا تے ملتانا اوے اے بغدادا تے اجمیرا اے سرہندا تے ملتانا مدینہ مکہ اقصا چھڈ ایتھے جایا نہیں جاندا اے اہل حدیثاں اے بغدادا تے اجمیرا اے سرہندا تے ملتانا مدینہ مکہ اقصا چھڈ ایتھے جایا نہیں جاندا اور محمد پاک نو چھڈ کے تکاں غیراں دے ول کیوں میں محمد پاک نو چھڈ کے کہو صلی اللہ محمد پاک نو چھڈ کے تکاں غیراں دے ول کیوں میں میرے دل نو تجھے دے پیار نال بہلایا نہیں جاندا میرے دل نو تجھے دے پیار نال بہلایا نہیں جاندا اور وہابی کا تو نجدی کا میں سب کچھ منی جاواں گا وہابی کا تو نجدی کا میں سب کچھ منی جاواں گا پر ڈنگر نہیں پٹا تقلید دا پایا نہیں جاندا اور ڈنگر تو آنا اتھے میلاد النبی منانی ہے مکے جا کے مدینے جا کے آنا پہلو ایتھے رل مل کے صلاح کر لئیے کہ منانی چاہیے کہ نہیں اور اللہ ذوالجلال دی قسم ہے یزدانی دا اے چیلنج ہے نورانی تو لگ کے افغانی تک یہ چیلنج ہے اگر تو آمنہ دے لال کو لو میرے صدیق کو لو میرے فاروق کو لو ذوالنورین کو لو حیدر کرار کو لو طلحہ زبیر کو لو حسن تے حسین کو لو اور سعد تے سعید کو لو اگر ثابت کر دینے اور نورانی ٹانگا تیرا ہوئے گا سواری یزدانی دی ہوئے گی یزدانی تے اسی ٹانگے تے بہ گرا جدا کوچوان نورانی ہوئے میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا جدا کوچوان نیازی ہوئے یا نورانی ہوئے یزدانی شہید میڈیا سروس سب تو اگے ٹانگا ہوئے گا تے میرا کوچوان تو ہوگا اسی تے تیار ہاں اتھے ہے ہاں جا کے میلاد منانا ہے تے اساں اتھے جا کے 11ویں پکانی ساڈیاں جمعراتاں انہاں اتھے بند کیتیاں ہائے ہائے او یہ مذہب ہے بولو کوئی بولو یہ کوئی مذہب ہے تو انہوں نہیں پتا ہے نواں دین میں دساں چودھری محمد صادق صاحب اور پڑھے لکھے لوگ آئے نے انگریز نے جدو سمجھیا کہ میں ناکام ہو رہا انہیں اپنے تسلط رو قائم رکھن واسطے 2 بندے ہندوستان سے پیدا کیتے ایک غلام احمد پیدا کیتا ایک احمد رضا پیدا کیتا اور کنے کیتے اچھی بو انہوں پھڑ کے بٹھا تھلے بیٹھ جا تماشا بنا 2 بندے پیدا کیتے گنڈیریاں چوم کے آیا پیشاب کی کرے ہاں جی 2 بندے پیدا کیتے ایک غلام احمد پیدا کیتا ایک احمد رضا خان پیدا کیتا ہائے گل سنو جی بات سننے والی ہے اوپر سا بیٹھ جائیے نیچے بیٹھ جائیے اگے امیران دے حکم سن لے جی اور ناظمہ دے بھی سن لو 2 بندے پیدا کیتے بات سننے والی ہے اور سونیا
تو جا کے نویں نبوت پیش کر دے تے تو دجیا سونیا جا کے نواں دین پیش کر دے. ایک نے نویں نبوت پیش کی تھی، ایک نے نیا دین پیش کیتا. اور یزدانی نو ایویں خنجر نہیں لگتے. گل کو ہے، گل کو ہے کہ جیڑا پول انہاں دا میں کھول دینا شاید کسی نے کھولنا. میرے برادر وسایا شریف سے لکھدا کہ میرے دین تے قائم ضرور رہا جی. معلوم ہوندا کہ دا اپنا کوئی دین آندا میرے دین تے قائم ضرور رہا جے. جناب تہاڈا کی دین ہے؟ آندا پہلی جیڑی منزل ہے، پہلی جیڑی سیڑھی ہے میرے دین دے بھی ارکان خمسہ نے، اور اسلام دے بھی ارکان 5 رکن نے نا، تے رضا خانیت دے بھی 5 رکن نے. میرے دین وچ پہلا رکن ہے خدا دی توہین، دوسرا رکن ہے مصطفیٰ دی توہین، تیسرا رکن ہے قرآن دی توہین، چوتھا رکن ہے صحابہ دی توہین، اور 5واں رکن ہے مکے تے مدینے دی توہین. اور 5 ارکان پیش کرا تے خطیب پاکستان دا خطاب کدوں ہوئے گا؟ نہیں میں کنٹرول کراں گا. خدا دی توہین، مصطفیٰ دی توہین، قرآن دی توہین، اور سنو صحابہ دی توہین، ہائے ہائے مکے تے مدینے دی توہین. اور چوتھا 6واں ایک اور رکن یاد آیا، مسلمانہ دی تکفیر. مسلمانہ دی تکفیر کفر بازی، کفر سازی. میرے برادر خدا دی توہین انج کیتی. لکھدا اپنی کتاب فتاوا دے اندر آندا کہ خدا بھی جمع کردا. آکھو معاذ اللہ. تے پتہ نہیں آندے کی نے آندے نے خدا کے پلڑے میں سوائے وحدت کے پڑا کیا ہے، اور جو کچھ ہم نے لینا ہے لے لیں گے محمد سے. یہ خدا دی توہین ہے. اونچی بولو، خدا دی توہین ہے. اور مصطفیٰ دی توہین تے میرا اگے خطیب ملت دس گیا. ایک میں ملفوظات وچوں تیرے واسطے موتی چن کے لے آیا، اور تیرے گل وچ ہی پانا چاہیے. سن لے. اور لکھدا کہ میرا ایک پیر پائی مر گیا. ملفوظات وچ لکھدا پیر پائی مر گیا، میں او دے جنازے واسطے جا رہا تے کی وینا خواب کی وینا کہ آمنہ دے لال علیہ السلام گھوڑے تے چڑھے نے تے تیزی نال دوڑائے آ رہے نے. اے سونیا یہ گھوڑے تے چڑھ کے کالی کالی کتھے جا رہے ہو؟ میں اتنے برکات احمد دا جنازہ پڑھنا تے آندا الحمدللہ وہ نماز جنازہ میں نے پڑھائی. بالکل نہیں ایسا نعرہ لگانا آپ نے. بس ہو رہی ہے بات. جنازے کی نماز احمد رضا خان کہندا میں پڑھائی تے آمنہ دے لال نے پیچھے پڑھی. ہن اہل حدیثاں دا مسلک سن لے، جتھے میرا آمنہ دا لال ہوئے، پیکر حسن و جمال ہوئے، صاحب شرف و کمال ہوئے، ساری کائنات دا سردار ہوئے، امام الانبیاء ہوئے، حبیب خدا ہوئے، محبوب کبر نال دوڑائے آ رہے نے. اے سونیا یہ گھوڑے تے چڑھ کے کالی کالی کتھے جا رہے ہو؟ میں اتنے برکات احمد دا جنازہ پڑھنا تے آندا الحمدللہ وہ نماز جنازہ میں نے پڑھائی. بالکل نہیں ایسا نعرہ لگانا آپ نے. بس ہو رہی ہے بات. جنازے کی نماز احمد رضا خان کہندا میں پڑھائی تے آمنہ دے لال نے پیچھے پڑھی. ہن اہل حدیثاں دا مسلک سن لے، جتھے میرا آمنہ دا لال ہوئے،
پیکرے حسن و جمال ہووے صاحب شرف و کمال ہووے ساری کائنات دا سردار ہووے امام الانبیاء ہووے حبیب خدا ہووے محبوب کبریا ہووے خیر الورا ہووے صدر الاولا ہووے شمس الضحا ہووے بدر الدجا ہووے مصدر مہر و وفا ہووے سرچشمہ صبر و رضا ہووے منبع رشد و ہدا ہووے پیغمبر ارض و رب سما ہووے والی بتا ہووے صاحب کعبہ کوثر او ادنا ہووے اور جتھے امام الانبیاء ہووے نہ آدم جماعت کرائے نہ نوح کرائے نہ خلیل اللہ کرائے نہ کلیم اللہ کرائے اوتھے کرائے تے آمنہ دا لال کرائے اصل کہ لائے کہ جتھے احمد رضا خان ہووے اوتھے نبی جماعت نہیں کرا سکتا میرے بھائی نبی دی توہین اچھی بولو نبی دی ایک مولوی ہے سیالکوٹ دا خطیب پاکستان او دے نہ بڑا تعارف ہے کولی لوہاراں دا او دا نام پورا لکھ دے نے ابو نور کی نا ہے بولو رب بھی نور نبی بھی نور تے رب دا بھی پیو تے نبی دا بھی پیو آخو معاذ اللہ ماؤ تے آخو معاذ اللہ اور لیا احمد رضا خان دی تصانیف نو یزدانی نہ دکھائے اے دی او سزا جڑی چور دی سزا ہے او دیاں کتاباں دے باہر لکھے ہے حضور پر نور اعلی حضرت اوے آمنہ دا لال بھی حضور پر نور تے تیرا مولوی بھی حضور پر نور اور اگے سنو نبی دی بھی توہین اس جملے اگے کی لکھدا ہے حضور پر نور اعلی حضرت مجدد ملت احمد رضا خان رضی اللہ تعالی آخو لعنت نبی دی بھی توہین تے بولو صحابہ دی بھی اور جے احمد رضا خان رضی اللہ تعالی عنہ ہوئے تے پھر صدیق وچ تے احمد رضا خان وچ کوئی صحابیت دا فرق رہ گیا بولو جیڑی اصطلاح صحابہ دے متعلق ہے وہ احمد رضا خان دے متعلق تیریاں کتاباں تے لکھیا ہے کعبہ دے رب دی قسم ہے اس تو ود کے صحابہ دا نبی دا کوئی گستاخ مانے جمع نہیں صحابہ کی گستاخی بولو صحابہ دی اور آندہ اپنی کتاب سے لکھدا ہے کہ جدن دا احمد رضا خان نو ویکھ لیا صحابہ نو ویکھن دا شوق ختم ہو گیا اور لیل پور دی اندر فیصل آباد دی اندر اعلان ہویا کہ جن نے نبی دی زیادت کرنی ہے نورانی دی کر لو ایتھے ہاتھی آیا سی کراچی تو ہتھنی نہیں سی آئی کراچی تو ہتھنی نہیں سی آئی قوت کا مظاہرہ کریں گے اتوں ڈردا 144 دفعہ تو لاہور نہیں آ سکیا اور جڑا دفعہ 144 تو ڈردا کراچیوں لاہور نہیں آ سکیا وہ مکے مدینے تے قبضہ کروں گا بلے مام دینا ماں دیا محمد فاضلہ آگا موچی پاکستانی ہوئے پاکستان دا شہر لاہور ہوئے پاکستانی حکومت ہوئے پاکستانی باشندہ ہوئے اور پاکستان دے کے شہر میں جا کے تقریر کردہ ڈردا دفعہ 44 لا دیتی ہے جیلانی نے یا ڈی سی نے اور تو مکے جا کے قبضہ کر سکنا مدینے کر سکنا جتھے 4 سوری ڈنڈے لے کے کھلوتے سانو ہے جالی چومن نہیں دے نبی تے اوتھے ہے کوئی نہیں تے لاہور آیا تو جالی چومدا پھر میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا ہے یزدانی شہید میڈیا سروس السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ یزدانی شہید رحمۃ اللہ علیہ میڈیا سروس اور یزدانی شہید رحمۃ اللہ علیہ کا یہ خطاب حرمین شریفین چل رہا ہے شیر ربانی حضرت علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمۃ اللہ لاہور تے نہیں آئے
اتنے چھڈ گیا تے آپ اتنے جالی چومن تر چلے تیرے احمد رضا خان نے اپنی کتاب چ لکھیا کہ نبی دے روضے تے جاؤ 4 فٹ پیچھے ہٹ کے کھلو کے دعا کرو. احمد رضا خان میرے بھائی میں دسنا یہ چاہنا وا اور جب تک ساڈا رب ہے جب تک ساڈا عرصوں تے رب ہے جے ہاتھیاں دا لشکر اگاں نہیں جان دیتا اینا جمعراتیاں دا بھی جا سکدا اچھی بولو جا سکدا. ارسل علیہم طیرا ابابیل اے ابابیلاں بیٹھیاں کی بیٹھیاں ابابیلاں ابابیاں دیاں ابابیلاں وارسل علیہم طیرا ابابیل ابابیل ہی بن جاؤ الحدیثہ ابابیل بن جاؤ ایک ایک سنگریزا اگر تسی کتاب و سنت دے 2 سنگریزے انہاں نوں لگاؤ گے کعبہ دے رب دی قسم نام و نشان مٹ جائے گا. مینوں آرڈر ہو گیا تیرا ٹائم مک گیا. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین.